اب میں بلا تاخیر دعوت سخن دیتا ہوں جناب حافظ ابو بکر صدیق صاحب کو کہ وہ آئیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ جناب حافظ ابو بکر صدیق صاحب۔ یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اتارا ہے مولا نے قرآن جن پر، اتارا ہے مولا نے قرآن جن پر، ہو لاکھوں کروڑوں سلام ان پر۔ وہ پیارا جو جا جا کے غاروں میں رویا، جو امت کی خاطر پریشان ہویا، ہو جائے جا میری قربان ان پر، ہو لاکھوں درود و سلام ان پر۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی عظیم ذات واسطے خاص، جو کل کائنات دا خالق و مالک رازق علیم بذات الصدور فعال لما یرید، کائنات نو بنان اندر اور پوری کائنات دا نظام چلان دے اندر اس کا کوئی بھی شریک نہیں، او وحدہ لا شریک۔ مختصر اللہ پاک دی حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عظیم ذات واسطے خاص۔ آواز صحیح کرو جڑی شر شر آ رہی کی مسئلہ ہے؟ صحیح کرو یار تاکہ کوئی سمجھ آوے، کوئی مقصد ہے جس طرح۔ صاحبوں اور عزیز ساتھیوں، اج دی 23ویں سالانہ سیرت النبی صلی اللہ علیہ وسلم کانفرنس جو کہ انعقاد پذیر ہے، کانفرنس کروان والے، پروگرام رکھن والے اسے مسجد دے امام خطیب قاری سید الرحمن ربانی رحمت اللہ علیہ رحمتً واسعہ، جو کہ اس فانی دنیا نو چھڑ کے اللہ ذوالجلال دے کول پہنچ چکے نے۔ دعا کرو رل مل کے میرا مالک قاری صاحب دی مغفرت فرمائے۔ آمین۔ دو کو بندیاں نے کی اچھی آمین کہو۔ اللہ پاک انہاں دی قبر نو جنت دے باغ وچوں ایک باغ بنائے۔ اللہ پاک انہاں دے حال تے رحم فرمائے۔ دیگر جماعتی احباب، دوست احباب، صاحبزادہ حافظ ضیاء الرحمن ربانی، حافظ وقار شاہد صاحب، قاری زبیر احمد صاحب اور دیگر جماعتی احباب جنہاں نے اج دا یہ پروگرام کروایا ہے، اللہ پاک سارے دیا محنتاں کوششاں کاوشاں نو اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔
جو آیت مبارکہ میں اس وقت تسا احباب دے سامنے تلاوت کی تھی، ان دی روشنی دے اندر ہی چند معروضات میں تسا احباب دے گوش گزار کرانگا۔ علماء کرام الحمدللہ سارے ہی میر محمد ساڑھے گاؤں اندر پہنچن والے نے، انشاءاللہ اپنے اپنے وقت اندر مدلل اور مفصل انشاءاللہ خطابات تو انو سنن نو ملن گے۔ جڑے انتظار اندر کراندر بیٹھے ہو، آج اپنا قیمتی وقت نکال کے اللہ پاک دے گھر اندر تشریف لے کے آؤ اور محبت دا ثبوت دیو۔ اسی میر محمد والے علماء کرام نال محبت کرن والے لوگ ہاں۔ جو آیت مبارکہ میں اس وقت تسا احباب دے سامنے تلاوت کی تھی، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، بے شک اللہ تعالیٰ اپنے محبوب پیغمبر تے درود بھیج دے۔ اللہ تعالیٰ دے فرشتے اپنے محبوب پیغمبر تے درود بھیج دے نے۔ یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، ایمان والےو میرے محبوب پیغمبر تے درود بھی بھیجیا کرو تے سلام بھی بھیجیا کرو۔ اے ایمان والے انو اللہ پاک نے مخاطب ہو کے فرمایا، نماز دا اللہ نے سانو حکم دیتا ہے، ایمان والے ہو نماز پڑھو۔ اسی نماز پڑھنے رب توفیق دے وے، رب نماز نہیں پڑھ دے۔ رب نے سانو حکم دیتا ہے اپنے مال دی زکات دیو، اسی مال دی زکات دینے ہیں، رب زکات نہیں دیندا۔ رب نے سانو حکم دیتا ہے رمضان دے روزے رکھو، سال بعد رمضان دا با برکت مہینہ آندا ہے، اسی رمضان دے روزے رکھنے ہیں، رب روزے نہیں رکھدا۔ اللہ نے سانو حکم دیتا ہے اگر مال ہوئے استطاعت ہوئے بیت اللہ دا حج کرو، اسی حج کرنے ہیں، رب توفیق دے، رب حج نہیں کردا۔ عبادت اسی کرنے ہیں، رب نو عبادت دی ضرورت نہیں۔ لیکن کدی غور کیتا ہے جدو درود پاک دی واری آئی نا، فرمایا کائنات دے لوگو ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، میں رب بھی اپنے محبوب پیغمبر تے درود بھیجنا، میرے فرشتے بھی میرے پیغمبر تے درود بھیج دینے۔ یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، ایمان والےو تسی بھی میرے پیغمبر تے درود بھی بھیجیا کرو تے سلام بھی بھیجیا کرو۔ اج ساڈے اپنے بھائی سانو یہ تانا دیندے نے جی یہ مصطفیٰ تے درود نہیں پڑھ دے، درود پاک دے منکر نے۔ میں انشاءاللہ چند ایک فضائل مناقب درود ابراہیمی دی فضیلت دے حوالے نال تواڈے گوش گزار کرانگا، اور میں کوشش کرانگا انہاں پائیاں دی غلط فہمی نو دور کیتا جائے۔ میرا ایمان ہے میرا عقیدہ ہے اس عبادت نو اللہ قبول نہیں کر دے جس عبادت اندر سونے مصطفیٰ تے درود نہ پڑھیا جائے۔ سبحان اللہ، کچھی کہو۔ اللہ پاک اس نماز نو قبول نہیں کر دے جس نماز اندر سونے دی ذات تے درود نہ پڑھیا جائے۔ اس دعا نو اللہ پاک قبول نہیں کر دے جس دعا اندر سونے مصطفیٰ دی ذات تے درود نہ پڑھیا جائے۔ اس جنازے نو اللہ پاک قبول نہیں کر دے جس جنازے اندر سونے مصطفیٰ دی ذات تے درود نہ پڑھیا جائے۔ نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے جس دعا اندر نبی پاک دی ذات تے درود نہ پڑھیا جائے، زمین آسمان دے درمیان او دعا لڑکی رہندی، اللہ پاک آسمان دے دروازے ہی نہیں کھول دے۔ اگر چاہندے جے ساڑیاں دعاواں قبول ہون پھر سونے مصطفیٰ دی ذات تے درود پڑھیا کرو۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا البخیل الذی ذکرت من عنده فلم یصلی علی،
کائنات اندر بخیل بڑے نے، کنجوس بڑے نے، لیکن سب تو وڈا بخیل بندہ او ہے جندے سامنے امام الانبیاء جناب محمد الرسول اللہ، محبت پیار دی فضا قائم کرو، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود نہیں پڑھدا، کائنات دا سب تو وڈا بخیل بندہ ہے۔ ایک یہ ہے کہ جڑا درود نہیں پڑھدا وہ بخیل بندہ ہے۔ ایک مقام تے میرے مصطفیٰ نے فرمایا جڑا درود پڑھنا میری ذات تے بھول گیا، اس طرح جی میں جنت دا رستہ بھول گیا، جنت دا رستہ بھول گیا۔ آؤ پھر اج میر محمد دیاں فضاواں نو درود پاک دی فضا دے نال معطر تے منور کریے، اور ایس مسجد دے اندروں ممبر و محراب دے اندروں ایک پیغام جانا چاہیے۔ اسی نبی پاک دی ذات تے درود پڑھنے ہاں، پر مسنون پڑھنے ہاں، صبح بھی پڑھنے ہاں، شام بھی پڑھنے ہاں، سارے پڑھنے ہاں، محبت نال پڑھنے ہاں، گلے تے شکوے اج دور ہونے چاہیے نے۔ آؤ محبت نال در اللہ پاک دا قرآن سنیا جے۔ فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ فرمایا اللہ ذوالجلال نے کائنات دے لوگوں، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، بے شک اللہ پاک اپنے محبوب پیغمبر تے درود بھیج دینے۔ اللہ دا درود بھیجنا کی ہے؟ اللہ پاک اپنے محبوب پیغمبر دیاں عظمتاں نو بلند کر دینے، نبی پاک دیاں شاناں نو بلند کر دینے۔ ورفعنا لک ذکرک، اللہ میرے محبوب پیغمبر دی عظمتاں نو بلند کر دینے، مشرق دے اندر، مغرب دے اندر، شمال دے اندر، جنوب دے اندر اللہ نے میرے مصطفیٰ دے ذکر نو بلند کر دیتا ہے۔ کتے اللہ اپنے فرشتیاں دے اندر سونے مصطفیٰ دے تذکرے کر دینے، اے رب دا درود ہے۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، اللہ دے فرشتے بھی نبی پاک دی ذات تے درود بھیج دینے۔ ان فرشتیاں دا درود کی ہے؟ فرشتے نبی پاک واسطے رحمت دیاں دعاواں کر دینے، فرشتے نبی پاک واسطے برکت دیاں دعاواں کر دینے۔ فرمایا یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ ایمان والے انو اللہ نے مخاطب ہو کے فرمایا، تینوں مینوں اللہ نے مخاطب ہو کے فرمایا، بڑی توجہ نال رب دا قرآن سنیا جے۔ فرمایا ایمان والیو سونے مصطفیٰ دی ذات تے درود پڑھیا کرو، پھر پڑھو نہ ذرا محبت دے نال، پیار نال ذرا پڑھو، فضا ایک قائم ہو جائے محبت دے۔ اللہم صلی علی محمد، کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے، محبت نال ذرا درود پاک پڑھو۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ آج میرا دل چاہتا ہے ہر زبان تے نبی پاک دی ذات تے درود پڑھیا جائے، ایک کلمات جاری ہو۔ میں تواڈے دلاں تے اور تواڈیاں زباناں تے جاری کروانا چاہنا، اللہم صلی علی محمد وعلی آل محمد۔
ہر زبان تے جاری ہو جائے، میرا بس چلے تے میں نہ مسجد دیاں دیواراں نو بھی پڑھاواں، تسی بھی پڑھو اللہم صلی علی، پڑھ دے کیوں نہیں، محبت نال پڑھو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ جدو قرآن پاک دی آیت نازل ہوئی نا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، اللہ بھی اپنے محبوب پیغمبر تے درود بھیجدا ہے تے اللہ دے اینو بلاؤ یار، اینو صحیح کرے کی گل، اینو نہیں سو چلاونا تے اینو بند کر دے، بلاؤ اینو ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ ذوالجلال نے قرآن دی آیت نازل فرمائی ہے، میرے پیغمبر دے صحابہ میرے پیغمبر نو سوال کر دینے محبوب سونیا سلام دا تے سانو پتہ چل گیا ہے، سلام کیویں پڑھنا ہے، محبوب سونیا تسی مجلس تے بیٹھے ہوندے جے، اسی آنے تے کہنے السلام علیکم، محبوب سونیا مسجد تے بیٹھے ہوندے جے، اسی آکے کہنے السلام علیکم، محبوب سونیا تسی گھر بیٹھے ہوندے جے، اسی آنے تے کہنے السلام علیکم، یا اسی نماز اندر پڑھنے السلام علیکہ ایھا النبی ورحمت اللہ وبرکاتہ، محبوب سونیا تواڈے تے رب دیاں سلامتیاں ہون، تواڈے تے رحمتاں ہون، تواڈے تے برکتاں ہون۔ اللہ دے نبی جی سانو سلام دا تے پتہ چل گیا ہے، درود کیویں پڑھیے، کیڑے الفاظ درود پاک دے پڑھنے نے، میرے نبی نے اپنی نبوت والی زبان چو فرمایا صحابیو پڑھیا کرو اللہم صلی علی محمد، اچھی کہہ لو صلی اللہ علیہ وسلم، اللہم صلی علی محمد وعلی آل محمد، درود ابراہیمی پڑھیا کرو۔ میں کتے نقطے دی گل کرنی چاہنا، امیر محمد دی جامعہ مسجد اسامہ بن زید دے اندر آن والے آؤ، میرے پیغمبر نے اگر صحابہ نو درود ابراہیمی سکھا دیتا ہے، پھر کیڑی ضرورت ہے اپنے کولو درود بنان دے، پھر کیڑی ضرورت ہے درود ہزاری بنان دے، پھر کیڑی ضرورت ہے درود لکھی بنان دے، جیڑا میرے پیغمبر نے درود دسیا ہے او درود پڑھیا کر تے مسنون پڑھیا کر، تے ملے گا کی ملے گا کی۔ میں حدیث پاک تینو سنانی چاہنا، حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے، تو آڈے تے میرے پیرو مرشد امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی نبوت والی زبان جو فرمایا، میرے آقا فرماندے نے عن انس رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من صلی علیہ صلاة واحدة صلی اللہ علیہ عشر صلوات وحطت عنہ عشر خطیات ورفعت له عشر درجات۔
انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے او انس بن مالک جن نے 10 سال میرے پیغمبر دیاں خدمتاں کیتیاں نے انس بن مالک بیان کر دینے میرے محبوب پیغمبر نے اپنی نبوت والی زبان جو فرمایا پہلا فائدہ درود ابراہیمی دا میرے آقا فرمان دینے جڑا بندہ اپنی زبان دے اندر درود پاک پڑھ دے ایک دفعہ جڑا بندہ درود پڑھ دائے نا اللہ پاک اس بندے تے 10 رحمتاں نازل کر دینے نے رحمت ایک بھی بڑی ہے رب دی رحمت مل جائے ایک بھی رحمت بڑی ہے اللہ دی رحمت دے نال ہی قیامت والے دن بیڑا پار ہونا ہے اوے رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا جے ایک قطرہ بخشے مینو تے کم بن جاوے میرا رحمت دے نال ہی گلاں بنیاں نے او سونے امیر محمد دے عباسیہ جڑا ایک دفعہ درود پڑھ دے اللہ اس بندے تے 10 رحمتاں نازل کر دینے جڑا ایک دفعہ درود پڑھ دے اللہ پاک اس بندے تے 10 درجات بلند کر دینے نے جڑا بندہ ایک دفعہ نبی پاک دی ذات تے درود پڑھ دے نا ایک دفعہ جڑا بندہ نبی پاک دی ذات تے درود پڑھ دے اللہ پاک اس بندے دے 10 گناہاں نو مٹا دینے نے 10 رحمتاں دا اللہ پاک نزول کر دینے 10 گناہ مٹا دینے نے تے 10 درجات اللہ پاک اس بندے دے بلند کر دینے دوسرا فائدہ درود ابراہیمی دا اے حدیث دے راوی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ نے عن ابن مسعود رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اول الناس بی یوم القیامت اکثرهم علی الصلاة حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اللہ دے پاک پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنی نبوت والی زبان چو فرمایا جیڑا بندہ جنہ زیادہ میری ذات درود پڑے گا کل قیامت والے دن جنت چے اللہ پاک انہوں اونا ہی میرا قرب عطا فرمائیں گے جنہ زیادہ بندہ درود پڑے گا اللہ پاک اونا ہی انہوں نبی پاک دا قرب عطا فرمائیں گے محبت نال پھر سونے درود پڑیا کر ایک قسمت دیاں گلاں نے بڑے مقدران دیاں گلاں نے اللہ جنت دے دیوے تے اس مالک دی بڑی مہربانی ہے تے ایندے تو بھی وڈی خوش نصیبی دی گل ہے میرا مالک جنت بھی دے تے جنت چے مصطفیٰ دا گوانڈ بھی عطا کر دیوے جنت بھی مل جائے تے جنت چے مصطفیٰ دا گوانڈ بھی مل جائے قیامت والے دن نبی پاک سفارش کر دین عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بیان کر دینے نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ جنی زیادہ دفعہ میری ذات درود پڑے گا اونا زیادہ میرے قریب ہوئے گا تیسرا فائدہ درود پاک دا نبی علیہ السلام دے صحابی حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ بیان کر دینے اللہ دے پاک پیارے پیغمبر جناب محمد سارے دی زبان تے درود پاک جاری ہونا چاہیے صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ان ابی درداء رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من صلی علیہ حین یصبح عشرا وحین یمسی عشرا ادرکتہ شفاعتی یوم القیامہ شفاعتی یوم القیامت تیسرا فائدہ درود ابراہیمی دا درود پاک پڑھن دا حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اللہ دے پاک پیارے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے نبوت والی زبان اندروں فرمایا، میرے آقا فرماندے نے جیڑا بندہ صبح دی نماز پڑھ کے 10 دفعہ میری ذات تے درود پڑھدا ہے نا، طلوع آفتاب دے ٹائم 10 دفعہ درود پڑھدا ہے، غروب آفتاب دے ٹائم 10 دفعہ درود پاک پڑھدا ہے نا، صبح ہوئی ہے تے 10 دفعہ درود پڑھیا ہے، شام ہوئی ہے تے نے 10 دفعہ درود پڑھیا ہے نا، میرے آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، نفس و نفسی دا عالم ہوئے گا، اللہ دی عدالت لگی ہوئے گی، لوگ پسینے دے اندر شراب بور ہوں گے، کسے نو گٹیاں تک پسینہ ہوئے گا، کسے نو گوڑیاں تک پسینہ ہوئے گا، سونیا کئی پسینے دے اندر غوطے کھا رہے ہوں گے، تے سارے رل کے بابا جی آدم دے کول آن گے، تے آ کے کمن گے ساڑی اج سفارش کر دیو، شفاعت کر دیو، تے بابا جی آدم کہن گے ربی نفسی ربی نفسی، اج میں تواڈے کسے کم نہیں آ سکدا، مینوں تے اپنی پئی ہے، تسی جناب نوح کول چلے جاؤ، سارے رل کے جناب نوح علیہ الصلوۃ والسلام کول آن گے، وہ بھی کہن گے ربی نفسی، اللہ دے نبی جناب نوح بھی جواب دے دیں گے، سارے رل کے جناب ابراہیم خلیل اللہ کول آن گے، وہ بھی کہن گے ربی نفسی، جاؤ تسی سارے جناب موسیٰ کلیم اللہ کول چلے جاؤ، انہاں کول آن گے تے وہ بھی کہن گے ربی نفسی، اج مینوں اپنی جان دی فکر پئی ہے، میں تواڈے کسے کام نہیں آ سکدا، تسی جناب عیسیٰ علیہ الصلوۃ والسلام کول چلے جاؤ، انہاں کول آن گے، اللہ دے نبی جناب عیسیٰ علیہ الصلوۃ والسلام بھی جواب دے دیون گے، تے کہن گے میں کرو نا، تسی رل کے سارے جناب محمد رسول اللہ کول چلے جاؤ صلی اللہ علیہ وآلہ وسلم، سارے رل کے میرے پیغمبر کول آن گے، تے آگے کہن گے محبوب سونیا ساڈی حالت نہیں جے ویندے، اللہ دے نبی جی پریشانی دا عالم نہیں جے ویندے، نبی پاک فرمان گے اللہ نے مینوں ہی شفاعت دا حق دیتا ہے، اج میں ہی سفارش کرنی ہے، شفاعت کرنی ہے، میرے آقا سجدے چے پہ جان گے، میرے آقا سجدے چے پہ جان گے، بڑا طویل سجدہ میرے آقا کرن گے، تے رو رو کے اپنے رب نو منان گے، تے اللہ پاک کہن گے سونیا ارفع راسکا سل توتا اشفا وشفا تو شفا، سونیا مانگدا جا منگنا تیرا کم ہے، تے عطا کرنا میرا کم ہے، اچھی کہو ایک دفعہ پھر سبحان اللہ دی آواز نہیں، ایک دفعہ پھر کہو سبحان اللہ، سونیا مانگدا جا منگنا تیرا کم ہے، تے عطا کرنا میرا کم ہے، محبوب سونیا سر سجدے چو چک لو، سوال کرو تواڈے سوال نو منیا جائے گا، رب نے کرم دی چھاں کرنی ہے، رب نے کرم دی چھاں کرنی ہے، جس دم یار نے ہاں کرنی ہے، رب نے کرم دی چھاں کرنی ہے، جس دم یار نے ہاں کرنی ہے، سر سجدے چو چک لے سونا، سر سجدے چک لے سونا، اساں کوئی تینوں نہ کرنی ہے، جس دم یار نے ہاں کرنی ہے، رب نے کرم دی چھاں کرنی ہے، جس دم یار نے ہاں کرنی ہے، تے اگوں میرے محبوب پیغمبر نے کی آکھنا ہے، امت میری بخش دے مولا، امتیو اچھی کہو سبحان اللہ، امت میری بخش دے مولا، امت میری بخش دے مولا، اگلی گل میں تاں کرنی ہے،
ਅਗਲੀ ਗੱਲ ਮੈਂ ਤਾਂ ਕਰਨੀ ਏ ਜਿਸ ਦਮ ਯਾਰ ਨੇ ਹਾਂ ਕਰਨੀ ਏ ਰੱਬ ਨੇ ਕਰਮ ਦੀ ਛਾਂ ਕਰਨੀ ਏ ਜਿਸ ਦਮ ਯਾਰ ਨੇ ਹਾਂ ਕਰਨੀ ਏ ਸੋਹਣਿਆ ਕਿਆਮਤ ਨੂੰ ਸਿਫਾਰਿਸ਼ ਕਰਨੀ ਏ ਤੇ ਮੇਰੇ महबूब पैगंबर ने करनी है ते किन्ना दी सिफारिश मेरे पैगंबर ने करनी है जेड़े सुबह 10 दफ़ा दरूद पढ़ते ने शाम नू 10 दफ़ा सोने मुस्तफा दी जात ते दरूद पढ़ते ने जदों किसी ने कम नहीं आना क़यामत नू कम आएंगे ते मेरे महबूब पैगंबर आएंगे क़यामत नू फिर सिफारिशां करनगे ते मेरे महबूब पैगंबर करनगे सोने अपनी दुआवां नू दरूद पाक दे नाल मुज़य्यन कर लै उस दुआ नू अल्लाह कबूल नहीं हो कर दे आखिरी गल्लां ने ते मेरा सलाम है अल्लाह पाक उस दुआ नू कबूल नहीं हो कर दे जिस दुआ अंदर सोने मुस्तफा दी जात ते दरूद ना पढ़िया जाए हज़रत अब्दुल्ला बिन मसूद रज़ी अल्लाह तआला रज़ी अल्लाह तआला अन्हु एक दिन मस्जिद के अंदर आए ने ते आके उन्होंने नमाज पढ़ी है ते नमाज पढ़ के हाथ चुके ने पहले अल्लाह दियाँ तरीफां पे करते ने पहले अल्लाह दियाँ हमदां ते सनावां पे बयान करते ने ते फिर उन्होंने नबी पाक दी जात ते दरूद पढ़िया सानू दुआवां मंगन दा वल नहीं आंदा मंगन दा चज नहीं आंदा असी अपने रब दे गिले ते शिकवे करने असी कहने रब सानू देंदा नहीं असी दुआवां कर करके थक गए ना ना सोनिया सानू मंगन दा ही वल नहीं रब ते हर टाइम अता करदा है ओ रब ते सानू आप आवाज़ां दे दे के कहंदा है ओए आजा मंग ले जो कुछ चाहना है आजा मांग ले जो कुछ चाहना है तेरा रब हाँ क्यों शर्माना है बूवे गैरा दे क्यों जाना है कहो ला इलाहा इल्लल्लाह अहलन व सहलन मरहबा शेख आ गए ने अल्लाहु अकबर हज़रत मौलाना कारी आसफ नज़ीर मुहम्मदी साहब उची कवो मौलाना शुएब उर रहमान हसानी साहब कारी जुनेद आलम साहब ते तुसी सारे भी इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि व सल्लिमू तस्लीमा आका ते दरूद ते सलाम पढ़िए हर वेले हर सुबह शाम पढ़िए आका ते दुरूद ते सलाम पढ़िए हर वेले हर सुबह शाम पढ़िए पढ़िया दुरूद ते बलावां टल गईयां कमली वाला आया ते बहारां मिल गईयां मुक्के गम खुशियां हजारां मिल गईयां कमली वाला आया ते बहारां मिल गईयां उमर सिद्दीक दोवें यार देख ले दोवां नाल कर के तू प्यार देख ले सज्जे खब्बे नबी देसी थावां मिल गईयां कमली वाला आया ते बहारां मिल गईयां मुक्के गम खुशियां हजारां मिल गईयां कमली वाला आया ते बहारां मिल गईयां ओए आओ अज जिक्रे हबीब करिए ओए चौंकां च बह के गप्पा मारन वाले आओ चौंकां च बह के चुगलियां करन वाले आ गीबतां करन वाले आओ दुनिया दियां गल्लां करन वाले आ जा रब दे घर अंदर मेरे शह गुजरां वाले तो सफर करके आए ने आ जा रब दे घर च सोने मुस्तफा
دفعہ دا ذکر سن لے اوے آؤ اج ذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے آؤ اج ذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے جنت نو جاون لئیے راواں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ پاک سانو سارے نو محبوب پیغمبر دی ذات تے کثرت نال درود و سلام پڑھن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ